سبحانک و بحمدک سبحانک و بحمدک منتہا علم کا یا رب. اور نبی داؤد جی جدن دا پیدا ہویا وا اودن دی اج تک گل کیتی نہیں تے اج ہی میں گل کیتی ہے جڑی پہلے دن تواڈے نہ لگا کرن نہیں تے جدوں دا پیدا ہویا میں سبحان اللہ و بحمدک سبحانک و بی مراد کی ہے سبحان اللہ و بحمدہ. میں جدن دا پیدا ہویا نبی داؤد اودن دی اللہ دی تسبیح تے حمد ہی بیان کر. تے نبی داؤد کی آندے نے منو پیدا کرنے والے رب دی قسم جن نے منو نبی بنایا جنی تسبیح تے حمد سے ڈڈو نے بیان کر چھڑی ہے نبی داؤد تو نہیں بیان کر سکا. ذرا غور کرو نا توجہ فرماؤ کتھوں کتھوں میں بیان کراں. اللہ نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے فرمایا موسیٰ چکی ہے اے آسا ہے مارو پتھر تے ماریا پھر پتھر 7ویں پتھر تے پیر چ کیڑا ہے جدے